الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ونشهد أن لا ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میرے تو پہلے مولانا محمد زبیر صاحب نے بڑا خوبصورت پر تاثیر
جامع معنی بیان فرمایا۔ اللہ انہاں دے زور بیان وچ مزید ترقی عطا فرمائے۔ الحمدللہ ثم الحمدللہ، اسی سارے مسلمان اور اس عظیم نعمت اساں ساریاں نوں اللہ دا شکر ادا کرنا چاہیدا کہ اس ذات نے بڑا انعام فرمایا، اس نے اساں مسلمان بنایا۔ مسلمان آکھدے کہ کن ای گل اگر مینڈی تو سڈی سمجھ آ گئی نا تب پھر بندے دے دل چ اسلام دی چاشنی تے مٹھاس پیدا ہوئے سی۔ اے مسلمان عربی دا لفظ ہے یا ساڈی بولی دا؟ بڑا اوکھا سوال ہے بھائی جنے او انج چپ کیتی دے جنجے او اس شئی تے او پوندی تے او چپ کر کے کبوتر اے ٹھہر تے بلی آ وڑی شکار کرن تے کبوتر اکھی نوٹ کی دیاں کس واسطے نوٹی اس بماں تکیندہ ہی کوئی نہیں پیا۔ اے لفظ مسلمان اسڈی بولی دا یا عربی دی بولی دا؟ آکھو عربی دا۔ اے نا تو سڈا اللہ رکھیا۔ اللہ فرمایا ہوا سماکم المسلمین، تو سڈا نام مسلمان ہے۔ مسلم کہیں کو آدن عرب دے لوگ انہاں دا ایک مقولہ ہے، اے اٹھ ہوندا نہ اٹھ، عرب دے لوگ آدن مسلم الابل، ہی اٹھ جڑا نا ای مسلم ہے۔ کہ مطلب ہے انہاں دا؟ مطلب اس دا ایو ہے ایک اٹھ ہوئے یا 100 اٹھ ہوئے، اس دے نک وچ کہ ہوندی؟ بولو یار، اس دے نک وچ نکیل ہے، ناٹھی ہے، ناٹھی۔
اس نال رسی بدھی ہوئی، اس رسی نو کیا دیو؟ بولو، میں کو انگریزی نہ پہ پوچھتا چھڑ کو لو، اس نو کیا دیں؟ مہار۔ ایک اٹھے تے اٹھے نہ کدتا نکا جے ہوندا نا، میرے خیال اس تو وڈی جسامت آلا جانور کوئی نہیں۔ تے اللہ بھی قرآن مجید تذکرہ کیتا نہ اٹھے دا، تو اللہ فرمایا افلا ینظرون الی الابل کیف خلقت۔ سبحان اللہ۔ او بندے او تکو اٹھ والے پاسے کیف خلقت، اللہ اس نو کیوں جا بنایا؟ تے ساڈی بولی چاہ دین اٹھ رے اٹھ تونڈی کیڑی گل سدھی، اس دی مانج بھی سدھی ہوندی۔ تسی کدے ہن صوفی بن کے بیٹھے ہو تو وقت تقریر ہو گئی۔ اتنا عظیم الجثہ جانور، اس دی مہار ایک 5 سال دے بچے دے ہاتھ چا دیو، او بچہ ٹردا تا اٹھ بھی پیچھے، او بچہ کھلوندا تا اٹھ بھی کھلوندا، او بچہ پانی تے کھڑے تا اٹھ بیندا، او بچہ نہ کھڑے تا اٹھ بھی پانی تے نہیں بیندا۔ ایک بدھا ہویا یا 100 پچھے بدھی ودا، اس بچے دے ہاتھ چ مہار چا نہ پاؤ، 100 دا 100 اٹھ، اس بچہ ٹرسی تا سارے اس دے پچھے۔ اے عرب آدن مسلم الابل، اے اٹھ جڑا نا اے مسلم ہے، تو تے میں بھی مسلم ہاں، اسی مسلمان الحمدللہ، لیکن مسلمانی نا اس دا نہیں کہ میں کرا اپنی مرضی تے اخواما اپنے آپ نو آکھو مسلمان دا میں نہ ایا۔ مسلمان اس سے نو آدم، اس دے سامنے گل قرآن دی آ گئی، اس دے سامنے گل نبی دے فرمان دی آ گئی، تے اس دے مد مقابل والد کھلو رہا، چاچا کھلو رہا، ماما کھلو رہا، برادری کھلو رہی، کمبت خاندان ایک پاسے تھی گیا، او آدن انج کرنا، اللہ تے اللہ دا رسول آدھا ہنج کرنا، اے ہن پتہ لگ سی مسلم دا میں کیڑے پاسے بہندا۔ اگر میں ہدے ٹردا برادری کنبہ قبیلہ خاندان رشتہ دار، او آدن ہی کم ہنج کرنا، اللہ تے اللہ دے رسول فرمائدن ہنج کرنا۔ اگر میں اللہ تے اللہ دے رسول دی گل من کے او کم کریندا تا وت میں مسلمان ہاں۔ اگر ای پاسا میں اچا چا کریندا ترکڑی دا تے برادری والا پاسا جھکا چا کریندا تا وت تسی تے میں اپنے گریبان وچ منہ پا کے ویکھ کے نا اسی کیڑی شے وا۔ قرآن مجید نے ایک ترکڑی سن تول کے دتی ہے، قرآن نے تول کے دتی ہے۔ ایتا الحمدللہ اسی جتنے ایٹھے اساں سارے دا ایمان ہے اے سچی کتاب ہے، اس کو شک ہے؟ اس وچ جڑا شک کریندا اس تے اسلام وچ شک ہے، لیکن اس کتاب وچ شک اے جیڑی گل کریندا حق دی کریندا۔ قرآن ہن اے ترکڑی دتی من تے توہن، وت قرآن اے آکھیا
تو مسئلے تے فتوے پوچھدا مفتیاں کولو ون کے، اللہ تیرے اندر ایک مفتی بٹھایا ہویا اے جس نو تسی تے میں ضمیر آکھ دیاں، ضمیر، اے ضمیر مفتی ہے، اس کولو فتوہ پوچھے وقت ای ضمیر تن کے فتوہ دیندا۔ اللہ ایک پاسے 8 شیاں رکھیاں، ایک پاسے 3 شیاں رکھیاں، بت آکھیا یہ ترکڑی چاہ، یہ تول کر ذرا، اسلام دا مسلمان دا پتہ لگ ویسی اے ترکڑی دے تول کیڑا پاسا بھارا تھیندا۔ ہن ذرا تسی تے میں توجہ کراں تا سمجھ آ ویسی، میں کو کہہ کو آکھن دی لوڑ نہیں، تو ہے جاں تو ہے جاں تو ہے جاں۔ اساں فرقہ وارانہ گفتگو نہیں کریندیاں تے نہ اے ساڈا وتیرہ ہے، اساں گل دسیندیاں امت نو اللہ دی تے اللہ دے رسول دی۔ مننا نہ مننا بندے دا ذاتی فعل ہے، بندے دا کام ہے دس دینا۔ اللہ پاک ان شیاں تولیاں ترکڑی ہے۔ قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔ پروردگار عالم ارشاد فرمائندے میرے پیارے پیغمبر، سارے پڑھو یار، وہ جڑے بار جنا سی لگے ٹھا ان بھی پڑھو، صلی اللہ علیہ وسلم۔ آنکھ دیو ذرا اعلان کر کے انہاں لوگاں دے سامنے، ان کا نا ہن تسی گنائے، ان کا نا آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها۔ کتنی ہویاں جی؟ ایک پاسے کھلوتا ہے آباؤکم، تہاڈے والد، تہاڈا دادا، تہاڈا نانا، اے جتنے اصول بندے دے اتائمن رب ذوالجلال فرمائندن اے کھلوتے ہوئے نی و ابناؤکم، تے اس دوئے پاسے نال پتر کھلوتے ہوئے نی، پوترے کھلوتے ہوئے نی، دوترے کھلوتے ہوئے نی۔ بندے نو جویں پتراں نال پیار ہوندا انجے بندے نو پوتریاں نال بھی آکھو آکھو۔ ایک گل میں چھوڑ کو پوچھدا ہوں، نپٹ مولی خالی تقریر کریندہ رہے نہ تے تہاڈے پلے ککھ بھی نہیں پوندا، تاں تو تسی ان چپ کر کے صوفی بن کے ادھے ستے پئے، میں تکیندا پیا بات مسیتی باہر نکل سی، کوئی پوچھ سی چا لالا کتھے گئے ہوں، کہ مولی آئے اس گرتال والی مسیتی چ گئے ہوں سننے کن کیا آکھنے کہ پتہ نہیں کہ کوئی ڈنگرا تے آٹا وٹیندا رہا، میں تو کوئی سمجھ نہیں آئی۔ تساں وچ بڑے سیانے سمجھدار لوگ بھی بیٹھے ہو، میں نے گل دسے سو بھائی بندے نو پتر نال زیادہ محبت ہوندی یا پوترے نال؟ کیوں؟ یہ گل میں پوچھنا چاہتا ہوں تواڈے کو اج کوئی جنا کھلو کے میں دسے چاہ با پوترے نال بنسبت پتر دے کیوں زیادہ پیار ہے؟
ایک بندہ نا گھر کوٹھے پہ پیندا مستری لگا پیا ہاڑ بھکھا کھلوتا وہ پتر بھی اس کا مستری نال کم پیا کریندا تے اس پترے دا پتر گھر کدی رومن لگ پیا تے وہ پتر گھر لگ گیا تے اس پتریاں چاہ کے گھن آیا تے بابوری ایٹھے اوئے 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 کی تئی چھوڑیاں گرمی لگ سیا ٹھڈے پاسے کھڑے سا گھر جا کدے گھن آیا کی تئی آکسی کے نہیں پتر بھی تو اس دا دھپتے پہ کم کریندا لیکن پوترے دا یہ وجہ اس دی ہوندی بندہ دکان پیندا نا دکان تا ایک دکان وچ راس المال ہوندا اصلی مال جڑا بندے آپ ساڈی بولی چ کہندے موڑی اے موڑی بندے پائی ہوندی نا تے او بندہ دکان چلیندا تے وقت او موڑی آلا سامان وکدا تے وقت بندے نو اس تے منافع ملدا محبت تا موڑی نال بھی ایویں کہ نہیں لیکن اس موڑی نالو ود کے محبت کیڑی شے نال ہے اے دادے دا پوترا دادے دا منافع ہونا اس واسطے دادے نو پوترے نال محبت زیادہ ہوندی نے گل سمجھ آئی لے قل ان کان آباؤکم و ابناؤکم اے والد بھی کھلوتا اس پاسے تے پتر بھی کھلوتا تے پوترا تے دوترا بھی کھلوتا ہے و اخوانکم تے وات بھرا بھی کھلوتے سکن یا چاچے دے پترن و اخوانکم اے بھرا بھی کھلوتے تے سیانے بندے ایٹھے ہو بھرا بھراواں دیاں کے ہوندن آکھو بابے شیخ سعدی رحمت اللہ علیہ فرمایا اگر کسے برادر نہ دارد قوت بازو نہ دارد کہندے بھرا کوئی نہیں تا اس دیاں پاواں کوئی نہیں لیکن اج تسی تے میں اپنے گریبان وچ منہ پواں اج اسی اپنیاں باواں آپ کپن لگے ہوئے انجان گل ہے میں پچھلے دن اخبار وچ پڑھیا خانے وال دے علاقے 3 فٹ زمین آئی کتنی 3 فٹ زمین سکے چاچے دے پتر اس زمین تے بھڑ پے اے آکھن ساڈی تے اے آکھن ساڈی ہے اس تے لڑائی ہوئی تے دوواں پاسوں فائرنگ ہوئی تے 4 بندے قتل ہو گئے زمین کتنی قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم بھرا بھی کھلوتے و ازواجکم تے گھر آلیاں کھلوتیاں انہاں نال تا میرے خیال وچ محبت کو نہیں ہوئی میرا ایک دوست آئی سکول ٹیچر آئی اسی گئے ایک دکان تے چپل گدے نا میں بھی اس بھی تے میں اس نے کہ یار ایک لیڈیز چپل دے تو کا نمبر مکا فلانا تو ماسٹر صاحب آکھن لگے میں نے بھی ایک لیڈیز چپل دے دیو تو وہ دکاندار پوچھدا جی تہاڈا نمبر وہ جے بولے نہیں میں کہ اس دی کنڈی تے ویکھ کے نو کو صوفی لوگ آئے ہو کدے لوگ گئے جلسے ہیں قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم تے کنبت قبیلہ کھلوتا ہے و اموال اقترفتموہا تے او مال بھی ہے جڑا مال تو بڑی محنت دے نال کمیندا ہے بڑی مشقت دے نال کمیندا ہے وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَتْ تیری تجارت دا مال جس دے بارے تن کساد بازاری تے خسارے تے نقصان دا ہر ویلے ڈر لگا رہندا ہے وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا او گھر
گھر کھلوتا جس گھر نو تو بڑا پسند کریندا ہے، ایو جیا میں ڈرائنگ روم بنایا، ایو جیا میں کچن بنایا، ایو جی میں اس دی فلانی شے بنائی ہے، اس وچ میں اے چیزاں لائیاں نے، وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا، اے 8 ان چیزاں اللہ نے ذکر فرمائیاں نے جنہاں چیزاں دے نال طبعی طور تے بندے نو محبت ہوندی ہے۔ بچیاں نو اپنے ماں باپ دے نال بھی طبعاً محبت ہوندی ہے، ماں باپ نو اپنے دھیاں تے پتراں نال بھی طبعاً محبت ہوندی ہے، ہاں جی بھراواں نال بھی طبعاً بندے نو محبت ہوندی ہے، ازواج دے نال بھی طبعاً محبت ہوندی ہے بندے نو، تے کنبے تے قبیلے دے نال بھی بندے نو آکھو آکھو محبت ہوندی ہے۔ اللہ یہ پیدا کر دے وے، آکسو تو پیدا کی سی نا، کنبے تے قبیلے نال بھی محبت ہوندی ہے، بات بندے نو اپنے مال دے نال بھی محبت ہوندی ہے، اپنی تجارت دے نال بھی محبت ہوندی ہے، اپنے مکاناں دے نال بھی محبت ہوندی ہے۔ رب ذوالجلال فرمیندے نے ان 8 چیزاں ایک پاسے ہون، اگو اللہ فرمیندے نے ان 8 چیزاں دے مقابلے وچ 3 چیزاں پہ ذکر فرمیندے نے، فرمایا احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ، او بندہ ہن ترکڑی چاتول ایک پاسے ہن 8 چیزاں نہیں، ایک پاسے اللہ تے اللہ دا رسول کھلوتائی، ہن ترکڑی نو چا ذرا وزن کر کنجے پتہ لگ سی اس تول دا کیڑا پاسا بھارا ہے، اس تول دا میرے بھائی اس ویلے پتہ لگ سی شریعت دا حکم آ گیا ہے، دین دا مسئلہ آ گیا ہے، مثلاً شادی تے خوشی تے غمی تے دعا دا موقع آ گیا ہے، کدیں خوشیاں دے شادیاں نے پہ بجدے نے تے کدیں غمیاں رنگ گھن کے آندیاں پیاں نے، ہن شادی دا موقع آ گیا ہے، ایسا موقع بن گیا ہے، ہن یہ بڑی خوشی دا مقام ہوندا تے بندہ اس موقع دے اوتے وقت تکے، ہن ایک پاسے برادری والے آدن انج چا کریے، دوسرے آدن انج چا کریے، تریا دا انج چا کریے، بلکہ میں تو ایک مثال دے کے چا سمجھے دا گل سمجھ آوے سی، ایک بندہ ہوئے اس بندے دا ہکا پتر ہوئے اولاد دے وچوں، اور اولاد کوئی نہیں، وہ پتر جوانی چڑھ گیا ہے، ہن والد نو فکر پہ گئی ہے میں اپنے اول بچے دی شادی کراں، وہ شادی دا موقع آ گیا ہے، رشتہ طے ہو گیا ہے، تاریخ طے ہو گئی ہے، لیکن مسئلہ بن گیا ہے اس بچے دے والد دے نال اس بچے دے چاچے بھی ناراض نے، اس دے مامے بھی ناراض نے، پھپھیاں بھی ناراض نے، ماسیاں بھی ناراض نے، برادری بھی ناراض ہے، ان سارے ناراض تھی ایٹھن، اے ہن شادی کرن لگ گئے، اے بالکل موقع آ گیا ہے، دن رکھ دیتا گیا، تھیاڑا رکھ دیتا گیا، تعین ہو گئی ہے دن دی، ہن اے میاں بیوی بیٹھ دینے سوچیں دینے کی کریے، ساری برادری ناراض ہے، کنبہ تے قبیلہ بھی ناراض ہے، رشتہ دار بھی ناراض نے، با جاکتے دیاں پھپھیاں تے ماسیاں بھی ناراض نے، کنجے کریے او ان کریں دینے، میاں بیوی مشورہ چا کریں دین، صبح سی ساریاں کو ٹر کے لگے وسان، او ٹر پوندے نے، او اپنے سر تے پگڑی بن گھندا، اس دی بچے دی والدہ اپنے سر تے دوپٹہ کر لیندی ہے، او ٹر پینے چاچیاں دے کول لگے گئے، بن کے اس نو اس دا والدہ دے، او جی تو میرا بھائی ہے، میرے پتر ہے، ہکا تا میرا پتر ہے، اس تو پچھے توجہ دا میری تا چھیکڑی وارا، اے میری خوشی دا موقع ہے، انج کر یار ساری ناراضگی سٹ چا میری خوشی وچ شریک ہون، او اگو اعتراض کریندا، او پگ لا کے چا اس دے پیراں چ وگیندا، یار میرے میں پگ تیرے پیراں سٹیندا، میرے پتر دی شادی وچ شرکت کر چا، او راضی تھی گیا، بات ٹر پے جرا تا پھپھی دے کول چلے گئے، اس نو من کے بھی راضی چا کیتا، بات خالہ تے ماسیاں کول لگے گئے، اس دے کول اس بچے دی اماں دی ہے، میریاں بہنوں میرا ہکا پتر ہے،
ہے میری خوشی دی آخری حد بھی ہے تے پہلی بھی ہے، لہذا میں تہاڈی منت ترلا کریں دیاں، او اگوں کوئی اعتراض کریں دیاں، او آدھی میں دوپٹہ لا کے تہاڈے پیر وچ رکھیں دیاں، اے ناراضگیاں سٹ گھتو، اے دشمنیاں سٹ گھتو، میری خوشی وچ شریک ہو ونجو۔ او بھی راضی ہو گئیاں، چاچے بھی راضی، مامے بھی راضی، پھپھیاں بھی راضی، خالہ بھی راضی، بد برادری کول ٹر پوندے نے، ساری برادری نو چ راضی کریندے نے، او راضی تھی گئے نے۔ ہن دھیاڑا آ گیا اس دی خوشی دا، او متعین دن پہنچ گیا ہے، ہن ایک ایک کریندا ہے، اپنے گھر وچ او چا سدیندا ہے۔ کو سمجھ آئی نے؟ اے سمجھو، او اونچا سدیندا ہے، بات کم کمے چا لیندا ہے، بات گھر وچ گامن چا دھریندا ہے، بات اتھے ناچ تے گانا پیا ہوندا ہے، بات ڈیک لا دیندا تے بڑی اچھی اچھی میوزک دے گانے چلدے پے نے، او حالات بڑائی کھلوتا ہے، بات کدے گھڑولیاں پیا بھر ویندا، اللہ کیتا اے تے مک نہیں گئیاں جی، شکر مکیاں دا، کدے او کم پیا کریندا، کدے او کم پیا کریندا، کدے اے کم پیا کریندا ہے۔ جملہ بڑا سخت ہے، کہیں آکے آکھیا ای کے پیا کریندا یار، اس آکھیا واہ بھائی واہ، میں راتی ٹرے ہی ساری برادری کول گیا، سارے رشتہ داراں کول گیا، چاچے تے مامے جاکتے دے ناراض ہے، سارے راضی کر کے گھن آیا، بس ہی گھر وچ کے شروع کر دتے ہی جملہ سنائے، وہ آدھا سارے نو راضی کر کے اپنے گھر گھن آیا، اللہ تے اللہ دے رسول نو آکھیا میرے گھروں لگے ونجو۔ تصور کرائے مسلمانوں، تصور کرائے، میں تو تسی آدھا سی مسلمان ہاں، تصور کرو اپنے اندر، میں تو تسی سارے تصور کرا، اسی اس نو معمولی جہی گل سمجھے دیا، معمولی جہی گل کہ ہو گیا جی، کہیں کو کہ پتہ لگ سی اے پرنے کے مرنے، انہاں سی آدھے فرق تا پتہ لگے نا میرا بھائی نا، تو تے میں کون ہاں؟ مسلمان ہاں، کون ہاں؟ ذرا اچھا آکھو نا سی مسلمان ہاں، آکھو آکھو۔ اس تول نو تول ذرا، ایک پاسے ان نہیں، ایک پاسے ان 8 چیزاں نہیں، اور قرآن اچ اللہ ذکر فرمایا ہی، میرے خدامہ سے پارا نا سورت توبہ ہے، اللہ پاک فرمایا ذرا ویکھ تول تا تولنا، تے بعد اگو اللہ فرمائے دن جے کر انہا نالو انہا چیزاں دی محبت زیادہ ہی کے مطلب ہے انہا دی نیا منی تے انہا دی من لیا، وقت کے ہو سی فرمایا فتربصوا حتی یأتی اللہ بے امری، وقت انتظار کر اللہ دے عذاب دے آمن دا۔ ایتا عام مفسرین مانا کریں دن فتربصوا، بس انتظار کرو۔ حضرت سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ تعالی علیہ فرمائے دن فتربصوا دا مانا او بھی ٹھیک ہے کہ اللہ دے عذاب دا انتظار کرو۔ شاہ صاحب ایک بڑا عجیب جا مانا کریں دے ہوں دے، فرمان لگے جے کرتن انہا 8 چیزاں نال اے محبتہ دیاں پینگاں زیادہ پائی کھلوتا ہے، اللہ تے اللہ دی رسول دی نہ پیا منیندا، انہاں دی منیندا ہے، انہاں دی نہ منیندا، انہاں تو مجبور تھیندا ہے، انہاں تو مجبور نہ تھیندا۔ بادشاہ سا فرما دین رب ذوالجلال فرماندے پین فتربصوا، او مسلمان صدا مرا لیا، بس اللہ پیا دئی مینے ویڑے چوں نکل ون۔
اے زمین کہندا ویڑا جی اللہ فرمائندن فتربصو بد مینڈے بیڑے چو نکل بند مینڈے بیڑے چ کیوں کھلوتا تے تساں گل سمجھیں دیو سیانے بندے بیٹھے ہو کہیں پھر او دے گھر ونجو تے او پھر آ جا کے مینڈے بیڑے چو باہر نکل ونج عزت دا لفظ آخدا پیا او مسلمانو اے تول تولو تے وقت اس ضمیر کو لو فیصلہ گنو جے مردہ نہیں ہو گیا تا اے مر ویندا اے مر ویندا تے مردہ کیڑی صورت چے اذا فاتک الحیاء ففعل ما شئت باب سادی آکھے بے حیا باش ہر چے خواہی کن جس ویلے حیا رخصت ہو ونجے نا بات بندہ جو مرضی کریں دا وتے بات اس نو کوئی کچھ نہیں آدا سخت گلاں تا نہیں میں تو بڑی پیار محبت دیاں گلاں پہ کریں دا میں تو تسی آکو بس سختی دیاں گلاں پہ کریں دا اے میرے بھائی پتہ لگدا ہے تیرے تے میرے مسلمان کہلاون دا اتھے پتہ لگدا ہے خوشی دا موقع آندا ہے یا غمی دا موقع آندا ہے خوشی دے موقع تے شرنائیاں پیا بگیندا ہے مسلمان خوشی دے موقع تے نٹ پیا کھڑ ویندا ہے آکھو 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 ہے مسلمان خوشی دے موقعاں تے ڈھولک تے ناچ پے ہوندے نے اے ہے مسلمان تے غمی دا موقع بندے بد کدے تیجیاں تے مردا ہے کدے دسویاں تے مردا ہے کدے جمعراتاں تے مردا ہے کدے چلیاں تے مردا ہے ہاں جی بت اے نہ کراں برادری چ نک نہیں راندا برادری والے کے آکھن ہو فلانا ہے ہو جیا بت لوگ آکھن لگ پسند جی مر گیا مردود نہ فیدا نہ درود نہ میرا بھائی نہ میں تے تیرے واسطے اے میرا برادری میرا کنبہ میرا قبیلہ میرا خاندان میرا باپ میرا دادا میرا پردادا میرے بھرا تے میرے پتر اے میرے واسطے اللہ نے نمونہ نہیں بنایا میں نے توڑے واسطے جے توں تے میں مسلمان ہاں سادے واسطے نمونہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ذات نو بنایا ہے رب ذوالجلال فرمائندے لقد کان لکم فی رسول اللہ اسوہ مسلمانوں اگے اللہ فرمایا انہاں لوگاں واسطے جڑے اللہ تے ایمان رکھیندے ہو دن قیامت تے ایمان رکھیندے ہو اللہ نو بھی منیندے ہو یعنی اللہ دی توحید دے قائل ہو بل قیامت دے قائم ہون دے قائل ہو کہ قیامت بھی آمنی ہے رب ذوالجلال فرماندے انہاں بندیاں واسطے نمونہ فلانا ڈاکٹر نہیں ہے فلانا مولوی نہیں ہے فلانا مرشد نہیں ہے او پیر نہیں ہے او فلانا نہیں ہے فلانا نہیں ہے فلانا نہیں ہے اس دے واسطے نمونہ ان نہیں ہے نہ برادری ہے نہ کنبہ ہے نہ قبیلہ ہے نہ باپ ہے نہ دادا ہے نہ اس دے پتر نہ بھرا نہ قبیلہ خاندان کوئی نہ سارے جڑا بندہ اللہ نو منیندا ہے تے دن قیامت دے منیندا ہے تے وقت مسلمان کہلاندا ہے اس دے واسطے ان نمونہ نہیں نمونہ میرے نبی دی ذات تو تے میں ادے نہیں ویکھنا ادے ویکھنا ہے ادے ویکھنا ہے اتھے کے پیا ہوندا ہے اتھے کنجے بنے ہیں نبی اکرم صلی اللہ علیہ وسلم اپنے گھر گئے نے میرے بھائیوں سیانے تے سمجھدار تے پڑھے لکھے لوگ بیٹھے ہو جہاں دیدہ لوگ بیٹھے ہو انسان دی جڑی گھر دی زندگی ہوندی ہے او زندگی دنیا کو لو او چل ہوندی ہے تے اس زندگی دا اگر کوئی بندہ دوستاں وچ اظہار کریندا ہے اس نو دیوس آکھیا ویندا شریعت دی زبان وچ لیکن نبی اکرم محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم آئے نے اپنے گھر گئے نے سبق 9:05 تھی گئے
میں نے لالا ساری رات سونا ماں آخنا تم جاگ نہ رہو انصاف دیکھو میرے لالے نا نبی اکرم لالا ہے کہ میں بولنا ہند مت بولے دے نہیں مت صلی اللہ علیہ وسلم جڑے جڑے پڑھ دے پیو میں اللہ دی ذات تے پکا یقین ہے اللہ تہاڈیاں جھولیاں رحمت نال بھر دے سی صلی اللہ علیہ وسلم اپنے گھر گئے نے میریاں ماما نو جمع کیتا ہے میریاں امیاں نو جمع کیتا ہے میری ماں عائشہ نو بلایا ہے میری ماں حفصہ نو بلایا ہے مسلمانوں نبی دیاں بیویاں مسلماناں دیاں اچھا کھو او ماما نے اللہ دی قسم ایک او ماں وے جس ماں نے میں جنم دیتا ہے او بھی بڑی قابل احترام ہے اس دا احترام بھی میرے اللہ دے رسول نے فرمایا ہے اس دا ادب بھی کرنا ہے تیری جنت تا میں اس دے قدماں وچ رکھ دتی آ تو ہودرے بتا ہوندا ہے ٹھٹیندا کہ درباراں تے ڈھونڈن واسطے رہندا درگاہاں تے جنتاں ڈھونڈن واسطے رہندا جس دی ماں جیندی ہے اس دی جنت دا گھر دے اندر موجود ہے کملا تھیا ودا ہے غیراں دے دروازے تے بن کے ڈھٹیندا ودا ہے جے باپ جیندا ہے تبت جنت دا دروازہ گھر وچ لگا پیا ہے باپ نو میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ای جنت دا دروازہ ہی اوے مت اس نو اوے چا کرے تے بوا بند تھی ونجی خیال کرے نوجوانہ جوانی دی مستی وچ آندا ہے بلتن کوئی سمجھ چ نہیں آندا چڑھ ویندی تیرے دماغ دے اوتے پت بالغ نو پاگل سمجھن لگ پوندا ہے چھلا ہے ساڈا پا کہو جیاں گلاں کریندا نا نا تے ماں گھر بیٹھی آ تے جنت تیرے گھر وچ جے رخصت ہو گئی تے ڈھڈیندا بچے بد لبدیاں نہیں لبدیاں میرے بھائیو یقین کر گنو جنہ دیاں جیندیاں نے غنیمت سمجھو غنیمت تے جنہ دیاں ٹر گئیاں اللہ ساریاں دی ماما دی بخشش فرمائے آمین تا آکھو چاہیے اللہ دے پیغمبر دیاں بیویاں امت دیاں کے نے ایک اے ماں میں جس میں جنم دیتا ہے اے بھی بڑی قابل احترام ہے پر اس جیاں لکھاں کروڑاں تے ارباں تے کھرباں ماما ہومن اما عائشہ دیاں جتیاں تو قربان کر دے ماں او میری او ماں میں جس نو اللہ دے قرآن نے میری ماں بنا دیتا ہے فرمایا ازواجہ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم فرمایا اے لوگو تہاڈی جان دا تہاڈے نال او تعلق نہیں جڑا اللہ دے نبی دا تہاڈے نال تعلق ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم تے انہاں دیاں بیویاں تے گھر والیاں تہاڈیاں ماما نے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے میری ماما نو جمع چا کیتا ہے میری ماما نو آتے نے او میری گھر والیو میری ایک زندگی ہوئے تیری زندگی میں تہاڈے اپنے گھر تو باہر گزریندا وا مسجد دی زندگی ہے بازار دی زندگی ہے میدان دی زندگی ہے میری بدر تے احد خندق تے حنین تے خیبر دی زندگی ہے او بھی میری ایک زندگی ہے کدے میں قاضی بن کے جج بن کے مسجد وچ بیٹھا ہوندا کدے میرے کول وفد آندے نے میں ملاقات کریندا کدے میرے کول غریب تے یتیم آندے نے
میں انہاں یتیماں نال کیڑا سلوک کریندا واں، میں انہاں نال کیڑی خدمت کریندا واں انہاں دی، بلکہ فرمایا جیڑا بندہ کہ یتیم دے سر تے محبت دے نال خالی ہاتھ چا رکھیندا ہے، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس دے ہاتھ دے تھلے جتنے وال آندے نے اللہ دن قیامت دے اتنیاں نیکیاں دا اجر عطا کرے سی۔ میرا ایک میری زندگی دا ایک حصہ ہوئے جڑا میں انہاں نال گزریندا واں، ایک حصہ ہوئے جے میں اپنے یاراں نال گزریندا واں، صحابہ کرام دے نال گزریندا واں۔ میری زندگی دے مختلف حصے تے شعبے نے میں گزار کر باہر دی زندگی تا لوگاں دے سامنے نے او دا چٹا چانن تھیا کھلوتا، میں نماز کنے پڑھدا واں تے وقت میں لوگاں نوں آدا سلو کما رأیتمونی اصلی، اور لوگوں ان نماز پڑھی کرو جن تساں میں نماز پڑھ دیا ویکھیا نے۔ مسلمانوں اگر نماز میں تے تہن بری خصلت تو نہیں رکیندی، او نماز عبادت نہیں ہے، او نماز بندے دی عادت ہے۔ تو گل سمجھو کہ کوئی نہ سمجھے، وہ عادت ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میری ایک زندگی تا او لوگاں دے سامنے بالکل سورج چڑھا کھلوتا میری زندگی دا، لوگ من تکیندے پہن میرا آمنا میرا جامنا، میرا کھامنا میرا پیمنا، میرا اٹھنا میرا بیٹھنا، میری عبادت میری ریاضت میری تبلیغ میرے وعدے، میں لوگاں نال وعدے کرینا کنج میں وعدے پورے کرینا، بندہ سوچ نہیں سکدا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ایک بندے نال اٹھے دا سودا کیتا، او سودا ہو گیا، او گیا بندہ اپنا بھائی میں فلانی شے گھن کے آنا تے وقت تہن دے کے تے وقت کھڑیندا، اللہ دے پاک پیغمبر او بندہ گیا تے بھول گیا، لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم 3 دھاڑے اٹھائیے ٹھہرے۔ کتنے دھاڑے؟ حدیث پاک چاہتا ہے کہ پاگل دی عورت ہی پاگل جئی چھلی او آندی پئیے، نبی کریم صلی اللہ علیہ وسلم رائے تھے اس اے ہاتھ نہ پڑتا تے ٹور کے دے اس حضور اکرم صلی اللہ علیہ وسلم اس دے پیچھے ٹر دے ویندے او آدھی اللہ دے پر اتھا جی گال کرے سے نہیں اگیرے اکھیت نہیں اگیرے ٹورین دے ٹرو پوری گلی چو پھرا کے بات موڑ کو ٹھیک ہے۔ آپ سے سب اس نے کچھ بھی نہیں آکھے، نہ ڈانٹیا نہ کاوڑ کیتی نہ کوئی سخت لفظ ارشاد فرمایا۔ فرما میری ایک زندگی دا حصہ ہے تواڈے سامنے میں، ایک زندگی میری اوے جڑی میں گھر وچ کڈھیندا واں، گھر آلیاں نال کڈھیندا واں۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میری گھر آلیو میری گھر دی زندگی میری امت دے سامنے رکھ دیوائے، میری گھر دی زندگی میرے گھر دی زندگی میری امت دے سامنے رکھ دیوائے، اس واسطے کہ میں اللہ دا رسول ہاں تے اللہ دے رسول دی ایک ایک ادا تے ایک ایک حرکت، آپ دی زندگی دا ایک ایک لحظہ تے ایک ایک لمحہ تے ایک ایک ساتھ امت واسطے نمونہ جے بننی ہے، اس واسطے میری گھر دی زندگی میری امت دے سامنے رکھا ہے کہ اے زندگی بھی میری امت واسطے نمونہ بنی ہوئی ہے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، نبی کر اللہ پاک ارشاد فرمائندے نے میرے پیارے پیغمبر
صلی اللہ علیہ وسلم نمونہ بن کے آئے نے، تو اے نمونہ سامنے رکھنا ہے اپنی زندگی گزارن واسطے۔ میرے پیغمبر دیاں جتنیاں حیثیتاں نے انہاں حیثیتاں نو ویکھ کے میرا پیغمبر مسجد نبوی دا امام ہے، تا امام نو چاہیدا ہے او نمونہ ویکھ لوے۔ میرے پیغمبر مسجد نبوی دے خطیب نے، خطیب نو چاہیدا نمونہ او سامنے رکھے۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت زینب تے حضرت رقیہ، حضرت ام کلثوم تے حضرت فاطمہ، عبداللہ تے قاسم تے طاہر تے طیب، انہاں دے والد نے تے بندیاں نو چاہیدا جے والد دا نمونہ ویکھنا ہوے تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو ویکھو۔ بحیثیت خامن دے ویکھنا ہوے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو ویکھو۔ اوے بحیثیت مجاہد دے ویکھنا ہوے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو ویکھو۔ بحیثیت مبلغ دے ویکھنا ہوے تے میرے پیغمبر نو تبلیغ کریندیاں ویکھو۔ اے نمونہ بن کے آئے نے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، تہاڈے واسطے میرے پیغمبر دی زندگی بہترین نمونہ ہے۔ مسلمان کہلا منا لیا، مسلمان بن سی تاں دے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نمونے نو سامنے رکھے سے۔ جے نمونے تو ہٹ گئے ہوں تب خیال کریں، خیال کریں اس دن مسلمان بنایا، بل حکم بھی پہ دیندا ہے فلا تموتن الا وانتم مسلمون۔ انج روائے بندیو، انج روائے کہ تاں جے تہاڈے تے موت آوے تے اس حال جاوے کہ تساں مسلمان ہو۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ میں پہلے ان 8 چیزاں تواڈے سامنے ذکر کر دتیاں نے، ہن ذرا میں تے تساں بھی اپنے گریبان چا منہ پواں، اپنی چرت اندر منہ پا کے ویکھاں چا آیا اسی انہاں پہ مقدم رکھیندیاں یا ہنن پہ مقدم رکھیندیاں۔ ضرور ہے میں تے اے گل آداں پتہ نہیں تساں تے نیک لوگ ہو سو، میں اپنی گل کریندا اساں تے ہیا پاسا چھوڑی ودیاں، ہیا پاسا نپی ودیاں، اے جڑے پاسے پہ چلدیاں اسے پاسے والے پاسے پہ چلدیاں۔ میرے بھراؤ ہنچا آکھا، میں بھراؤ پیچھے کوڑی گواہی دے من ٹر پیا، میں بھراؤ من چا آکھیا اللہ دا قرآن آدا او ایمان آلیو کونو قوامین بالقسط شہداء للہ۔ اللہ پیادہ تے اللہ دے رسول پیادہ ہے، او گواہی دیمنی ہے تا شہداء للہ، پھراؤ واسطے نہیں دیمنی، گواہی دیمنی تا کنڈے واسطے دیمنی ہے، اللہ دی رضا واسطے دیمنی ہے۔ ہاں جی بات انصاف دی گواہی دیمنی ہے، بات عدل دے نال دیمنی ہے۔ ہاں اساں کے آدھا بھراؤ پچھے پہنج کریں دیا جی، والد پچھے پہنج کریں دیا کہ کریے جی، برادری پچھے بات کرنا پہ ویندا نا میرا بھائی نا، اے میرے تیرے واسطے نمونہ کوئی نہیں، انہن چھوڑے سے تتا مسلم کہلے سے۔ آبیک حضرت صدیق اکبر محبت نہ لاکھو یار رضی اللہ تعالیٰ عنہ بدر دے میدان وچ کھلوتن، ادے پتر او کفار دے نال کھلوتا تے والد میرے نبی دے جھنڈے تھلے کھلوتا۔ اے مارکا ہویا ہے، مکیا ہے، گھر آئے نے، پتر آ کے پیادہ ہے ابا جی تسی 3 واری میری تلوار دے وار تھلے آئے ہو، میں وار گھسا گیا ماں بھائی ابا ہے نہ مریندا۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جواب چادن پترا تو تا گھسا گیا ہے، جے ایک واری بھی آ بنیا میں نہ گھسائیاں، اس واسطے کہ اس ویلے اس دھیاڑے تو میرا پتر کوئی نہیں ہو، میرے پتر انہیں جڑے میرے نبی دے جھنڈے تھلے کھلوتے ہیں۔ حضرت ابو عبیدہ ابن جراح
رضی اللہ تعالیٰ عنہ اس سے میدان کھلوتے نے، ایک پاسے پتر ہے تے ایک پاسے باپ ہے۔ پتر اللہ دے نبی دے جھنڈے تھلے کھلوتا تے باپ کفار دی لشکر دے اندر کھلوتا ہے۔ یہ تقابل ہو گیا ہے، سامنا آمنا سامنا ہو گیا ہے میدان دے اندر۔ والدہ دا او بچیا مڑیا پیو دادے والے دین والے پاسے تے حضرت ابو عبیدہ فرما دے اے ابا پیو دادے والا چھوڑ آ میرے نبی دے دین والے پاسے۔ او ادے زور لیندا اے ادے زور لیندا او ادا لات تے منات تے عزا تے حبل دی دہائی دے چا انہاں دیاں پکاراں کر۔ حضرت فرماندے نے نا ابا نا غیر دی پکار نہیں کرنی، فدع اللہ پکار کرنی ہے تو صرف کس دی کرنی ہے؟ بد پکار بھی ہو جائی کرنی ہے مخلصین لہ الدین، خالص کر کے اس سے بھی پکار کرنی ہے۔ بد پکار دے اندر کوئی رلا نہیں کرنا، ہاں جی فلانے دا واسطہ ہی، فلانے دا ہاڑی، فلانے دی تفیلا بجاہ فلان بحرمت فلان، نہیں نہیں نہیں، فدع اللہ مخلصین لہ الدین، الا للہ الدین الخالص۔ قرآن آدھا خالص پکار کرنی ہے۔ یا اللہ اسی تا اس تبدیلی دے زمانے چاہاں جتھے خالص شے لبدی کوئی نہیں، نہ دودھ خالص لبدا نے سوائے اپنے گھرے تو اپنے گھر بھی کئی باری ڈاکٹاں ملاونا ہوئے تو تھی ویندا کہ نہیں، نہ دودھ خالص نہ مرچاں خالص لبدیاں، اٹاں پیٹھی ہوئیاں، اٹاں پیٹھی ہوئیاں، پتی خالص چاو والی پتی۔ اللہ اکبر، میں سچیندہ رہندا ہوں 2 نمبر مال بیچ کے اسی حج کریں دے، مسیتاں بنیں دے، مدرسے نو چندے دیں دے، رفاع عامہ دے کم کریں دے، ہاں جی حاجی صاحب صدویں دے، ہیڈیاں ہیڈیاں دا گز دیاں تسبیاں چائی ودے ہوں دے، ادھے خیال کوئی نہیں آندا تے اے اسی کریں دے پیاں کہ نہیں جی؟ چھوڑ چکو آڑتی تو کون نہیں ہے، میں ڈر لگتا سر لوگ بھیڑ پاؤں کوئی آڑتی تو کون چھوڑے کدیں بہندے رہندے ہو آڑتاں تے، وہ آڑتی کے کریں دا تسا مال کھڑا چھوڑ کو بھی کمیشن گیندا کہ نہیں جی؟ تے او جس تے بیچیندا اس کو بھی کمیشن گیندا کہ نہیں؟ ادو بھی گدا تے کدیں دنیا چ ویکھنے ایک وکیل ہوئے مدعی دا بھی ہوا وکیل ہوئے تے مدعا علیہ دا بھی ہوا وکیل ہوئے، کدے ویکھنے یہ ایک آڑتی ہوندے نے صرف بات اتھائیوں نکل کے حاجی صاحب کدے ویندے پے ہو عمرے تے ویندے پے اے دوواں پاسوں کمیشن حرام نے حرام۔ ڈنگر وچیندے رہندے ہو وچیندے ہو نا، میں ویچن لگا میرے کول کوئی شے آئی، ایک بندہ آیا گاہ گنن واسطے، اس لائی قیمت، اس دی قیمت ہے جی 60,000، تساں سن گدی تساں آکھیا لالا اس نال سونی گاہ میں تے میں کول کھلوتی تے میں 50 نہیں دینا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا ولا یبیع بعضکم علی بعض، مسلمان ہے نا تا بھراؤ دی بے تے بے نہ دے میں، اس دی بولی تے بولی نہ دے میں، اے اسلام دے حکم نے، اسلام دے اسی انجا نہ کریں دے جی تے پکے سچے سچے مسلمان ہوں دے، ٹھپے لگے پین اسلام والے ساڈے تے۔ حضرت ابو عبیدہ ابن جراح
رضی اللہ تعالیٰ نو ابا دا اڈیا او آدن نان او آدھا انہ دیاں پکارا کہ نہیں اللہ دی پکار کرنی تے خالص کرنی ہے میرے پروردگارا اساں تا اس بیک وڈ علاقے دے لوگاں سان کوئی نہیں پتہ لگدا خالص پکار کے ہو جئی ہوندی ہے مسلمانوں اللہ من تے توہن ای گل بھی سمجھا دتی ہے قرآن وچ رب ذوالجلال فرماندے جے اتھو تین قرآن وچ مخلصین لہ الدین علی گل سمجھ نہیں آئی میں تن تے بڑے سوکھے جے طریقے نال سمجھا دینا بالکل آسان جے لفظاں نال سمجھا دینا اللہ فرماندے اگر سمجھ نہیں آئی تو اپنے بوئے تے بدھی ہوئی مجھ چا تک اپنے بوئے تے بدھی ہوئی گاں چا تک اپنے بوئے تے بدھی ہوئی بکری چا تک اپنے بوئے تے بدھی ہوئی بھیڑ چا تک گائیں دا رنگ تک چا جی مچھی دا رنگ تک چا بھڈا دا رنگ تک چا بکری دا رنگ چکتا بات جڑی شے گاں کھیندی پیا اس دا بھی رنگ تک چا ہاں جی او کھیندیا سبز چارہ او کھیندیا بھوسا او کھیندیا فلاں فلاں چیزاں او ونڈے پئی کھاندیا انہاں دی رنگت ویکن گاں دی رنگت ویکن بات جس ویلے گاں تے مجھ کھاندی ہے اندر اس دے میدے دے وچ ویندا ہے بات اللہ دن میں قدرت دی مشین لائی کھلوتئی میدے دے اندر او چھپ چھپ جلدی پیا اس نو پہ ہضم کریندا وا بات میں جگر چو اتو جڑا تا پتے دے وچوں ایک ذرہ چا وچ سٹیندا وا زہر والا او وقت اوتھے پہنچ گئی وقت او اس نو پہ ہضم کریندا وقت اس نو تپے کریندا وقت اس جو خون پیا بندا وقت اس وچوں دودھ پیا بندا وقت اس وچوں گوبر پیا بندا گوبر اللہ فرماندے میں وقت اس نو جس ویلے خون بنیا تا میں اتاں چا بھیجا او دل وچ بھیج گیا دل دے اندر میں پمپ لا دتا کو ڈاکٹر بیٹھا تھا کو حکیم دل وچ پمپ لگا پیا او پمپنگ کریندا پیا اے جتنی پمپنگ کریندا اے سر تو گھن کے تے چیچی انگلی تک اے جتنیاں تیریاں رگاں وچ انہاں وچ او خون پمپنگ دے ذریعے بہندا پیا ایک چیز خون بنیاں میں اتاں کر کے جگر نو بھیجیا بس اس دل نو سپلائی کر دیتا دوئی شے اتھوں گوبر پیا بندا ہاں تے گوبر نو میں وکھرا چا کیتا ہن ذرا خیال کرے مسلماناں رب ذوالجلال فرماندے نے ان لکم فی الانعام لعبرہ نسقیکم مما فی بطونہ من بین فرث ودم لبنا خالصا بندہ تیرے واسطے عبرت واسطے تے میں ڈنگر بنا سکتن میڈیکل سمجھ چ نہیں آئی تے ڈنگراں نو ویکھ کے سمجھ گئے سوکھا کام نہیں اے بوئے تے بدے کھلوتے نا ان لکم فی الانعام لعبرہ نسقیکم اللہ فرمائیں میں تن پلیندا نسقیکم مما فی بطونہ من بین فرث ودم ایک پاسے گوبر ودم دوئے پاسے خون گوبر دی رنگت بکھری خون دی رنگت بکھری گوبر بھی پلیتے خون بھی تے جڑے ادھے ستے پین انہاں دا کے بن سی گوبر بھی پلیتے تے خون بھی اس دی رنگت وکھریا تے اس دی رنگت اے بھی پلیتی تے بھی پلیتی اللہ فرمائے میں دعا پلیتیاں دے بچوں کٹ کے تن پہ لیندا مالا بنن خالصا میں تن دودھ پہ ویندا وا اس دودھ وچ گوبر دی ملاوٹ آکھو تے خون دی ملاوٹ کوئی نہیں میں انہاں دی ملاوٹ کوئی نہیں کیتی میں تن خالص دودھ دتئی تے وقت جس ویلے دودھ پی گھنے تے وقت پکار بھی مینڈی خالص کیتی کر آن کو گل سمجھ چاہیے کہ شہیدہ رلہ نا جی فلانے دہاڑی فلانے دی تفیلہ پانچ تن دا واسطی ہاں جی فلانے مرشد دا وسیلہ نا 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 لبنن خالصن دودھ خالص پیندائیں دوت پکار بھی خالص کیتی کر مینڈی او آدھا ادعا جات پتر آدھا ادعا جات اے آپس چ ہوندا پہ ہے مسلمانوں اپنے دل تے ہاتھ رکھائے دل تے ہاتھ رکھائے
فرمائے اے ہن ترکڑی تلدی پئی نے اتنے والد کھلوتا ہے تے پتر کھلوتا ہے اتنے اس دی محبت ہے اس دی گل ہے تے اس پاسے اللہ تے اللہ دے رسول دی گل آئی کھلوتی ہے حضرت ابو عبیدہ ابن جراح اپنے پیو دی گردن تے تلوار چلیندا ہے تے سر قلم کر کے رکھ دیندا ہے میرے پیغمبر دے قدماں وچ گھن کے آندا ہے مسلمانوں فرشتیاں وچ بھی کوہرام مچیا ہائے ہائے ہی کے وے حضرت ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ نے فرمایا اللہ دے پیغمبر نو آکھیا دن اللہ دے پیغمبر اج میرا اے کچھ نہیں لگدا ہے سب کچھ تساں لگدے ہے او کو گل سمجھی بھی آئی کہ کوئی نہیں اسی سارے کون ہاں سارے آکھو الحمدللہ بات ہاں تسی تے میں سوچاں اپنے اسلام نو ہنہ چیزاں نو سامنے رکھ کے تے وقت تول کراں تے اس ضمیر کو لو فیصلہ کریاں ہاں اسی فتوہ شتوہ نہ لیندے بس اس ضمیر کو فیصلہ کرا کے نا اسی کیڑی رات تے ویندے پیاں اللہ تبارک و تعالی من تے توہن ہر مسلمان نو اللہ تے اللہ دے رسول دی گل سن کے تے وت سمجھ کے تے وت من کے وت اللہ پیچھے چلن دی توفیق عطا فرمائے اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی و آلہ وبارک وسلم اللہم انا نجعلک فی نحورہم و نعوذ بک من شرورہم اللہم استر عوراتنا و آمن روعاتنا اللہم احفظنا من کل بلاء الدنیا و عذاب الآخرہ یا اللہ ساڈا آمنا بیٹھنا سننا سنامنا قبول و منظور فرما ساڈے بھائی حضرت قاری احتشام صاحب ساڈے بھائی عظمت صاحب انہاں دعا حضرات دی کوشش آئی کہ اس خوشی دے موقع تے اللہ تے اللہ دے رسول دیاں گلاں تھی بنن الحمدللہ ثم الحمدللہ سن بھی اللہ ایفاء احد دی توفیق عطا فرمائی اللہ انہاں بھائیاں دی اس محنت نو شرف قبولیت عطا فرمائے اللہ تبارک و تعالی اساں ساریاں اسی طرح دین دیاں محفلاں وچ ونج کے اجھن دی سنن دی و عمل دی اللہ توفیق عطا فرمائے اللہ اپنے اس گھر نو آباد فرمائے اس دے آباد کرن والیاں نو اللہ آباد فرمائے یا ارحم الراحمین یا ذل جلال والاکرام یا اللہ اساں جو کچھ آکھیا سنیا اس ساڈے کل کمی کوتاہی غلطی ضرور ہو گئی ہو سی اللہ سی اس دی معافی منگ دیا تو سن معافی عطا فرما دے جتنے میرے بھائی دوست بزرگ عزیز تشریف لے آئے سب دا آمنا بیٹھنا سننا سنامنا اللہ قبول و منظور فرما یا اللہ اس سارا کچھ صرف توہن راضی کرنے واسطے کیتا گیا اللہ تو اسا سارے نال راضی ہو بن یا اللہ اپنی رضا نصیب فرما دے یا اللہ رضا نصیب فرما کے باران رحمت عطا فرما خیر نی رحمت نی بارش عطا فرما یا اللہ ساڈے گناہاں دا سبب ہے ساڈی بدعملی دا سبب ہے اسی اپنے گناہاں دی بد عملی دی معافی منگ دے اللہ سا سارے نو معافی عطا فرما کے رحمت دی بارش عطا فرما دے ساڈیاں زمیناں دی پیاس اپنی رحمت دے نال بجھا دے زمین وچ لگی ہوئیاں فصلاں وچ اللہ تو برکت عطا فرما دے انہاں واسطے خیر ہی خیر فرما دے یا اللہ جتنے اہل ایمان دنیا تو رخصت ہو گئے ساریاں دی بخشش فرما ساڈا عزیز بھائی محمد رضوان کچھ دن پہلے اس کا انتقال ہویا سارے بھائی دعا کرو اللہ اس دی بخشش فرمائے اللہ اس دی مغفرت فرما اس دے درجات نو بلند فرما جتنے اہل ایمان ایمان نال دنیا تو ٹر گئے ساریاں دی بخشش فرما مغفرت فرما انہاں دے درجات نو بلند فرما یا ارحم الراحمین یا ذل جلال والاکرام ساڈے دل اپنے گھر دے نال معلق فرما دے یا اللہ مسیتاں نو آباد کرن دی توفیق عطا فرما 5 وقت با جماعت اپنے گھر وچ حاضری دی توفیق عطا فرما جڑی ساڈے کول اج تک کمیاں کوتاہیاں سستیاں غفلتاں ہو گئیاں اللہ وہ معاف فرما اپنے فضل نال تے آئندہ دی پوری زندگی اللہ اپنے حکم نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت کے طریقے دے مطابق چلن دی توفیق عطا فرما اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی و آلہ وبارک وسلم بھائی اج جس ساڈے عزیز بھائی دی شادی ہوئی اس واسطے بھی دعا کرو اللہ ساڈے اس بھائی نو عزیز نو اس نکاح وچ برکت عطا فرمائے اللہ اس
نکاح نو دوواں گھراں واسطے برادری کمبیاں واسطے خیر دا ذریعہ بنائے اللہ انہاں اتفاق و اتحاد نصیب فرمائے ہر قسم دے افتراق اور ناچاکیاں کو محفوظ فرمائے اللہ تبارک و تعالی شیطان دی ہر شیطنت کو ساڈے اس عزیز بھائی نو محفوظ فرمائے اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی و آلہ وبارک وسلم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحابہ اجمعین برحمتہ